ذرا تو حضرت انسان بھی غور و فکر کر، فقط شاید دی مکھی دے شاید دے وچ اللہ نے شفا نہیں رکھی، اللہ نے تے کو تو عزت عطا فرمائی، وہ افتخار عطا فرمایا۔ مالک اپنے قرآن وچ قصیدہ پڑھ رہی ہے، فی شفاء للناس، میں اللہ نے حضرت انسان دے واسطے شفا دا مرکز اپنا قرآن قرار دیتا ہے۔ اور طلب بات ہے، اے حضرت انسان تو اے ترک دے کہ اے جڑی شاید دی مکھی ہے، ان دی شاید دے وچ کیا ہے؟ شفا ہے۔ کیا اللہ رب العزت نے پورے دا پورا قرآن تائیں حضرت انسان واسطے شفا قرار دیتے؟ آج ذرا قرآن نال محبت کر، آج ذرا فکر کر، آج ذرا سوچ و بچار کر۔ اللہ رب العزت نے اپنے ان تمام عالم کو خلق کر کے نہیں تائیں حضرت انسان کو اپنی محبت نصیب فرمائی سی، اپنے قرآن دی محبت نصیب فرمائی سی، ودا اپنے حبیب دی محبت نصیب فرمائی، ودا اللہ رب العزت نے تے کو تنہا نہیں چھوڑا، تے کو حضرت علی امیر المومنین جیسا امام عطا فرمائے، اندے 11 بجنے راہ پر آقا نصیب فرمائے۔